اللہ الہی پریشانیاں دور کر دے غماں دے پہاڑاں کا دور کر دے میرے قول دل کا خزانے تیرے قول بخشن دل کا بہانے تیری پھاٹ رحمت کی پتیاں اٹھوے میرے جے آیاسی کیوں بے آس ہوئے میں عاجز مظلوم میں بے کس بیچارہ صرف تیری رحمت دا مینوں سہارا بسم اللہ الرحمن الرحیم ان اريد الا الاصلاح ما استطعت وما توفيقي الا بالله منگ منگ جو منگنا ہی رب کولوں منگ منگ جو ہوئے منگ تیری منگ منگ کے بن جا انج منگتا لتھ جاوے او منگتے آ سنگ تیری تے جدوں کھلنے نے منہ خزانے دے رہ جانی عقل بھی دنگ تیری بلال داتیں کل جگدا بس دس دیے جھولی تنگ تیری اور کدی خوابچ شہر مدینے دے بازار نظر آ جاون آمین کہہ دے ہو یہ ٹھیک ہو جائے گا انشاءاللہ ایک خراب ہو گیا خیر ہے دعا کرو آپ ٹھیک رہیے انشاءاللہ کم چلدا رہے کدی خوابچ اللہ سب نو نصیب فرما دے کدی خوابچ شہر مدینے دے بازار نظر آ جاون ابو بکر عمر عثمان علی چارے یار نظر آ جاون تے کربل دے سچے قافلے دے سالار نظر آ جاون وہ اکھ کھولن تو پہلے سارے انو سرکار نظر آ جاون مختصر حمد و صلاۃ بعد درود و سلام امام کائنات جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی عزیز بھائیوں بزرگوں دوستوں اور نوجوان ساتھیوں پردہ نشین عزت آنے والی معززات موقرات اسلامی روحانی ماں اور بہنوں دعا فرماؤ اللہ کریم سانو جدو تک زندہ رکھے ایمان تھے اللہ خاتمہ بھی ایمان تھے فرمائے اور اللہ جویں اسی تیرے گھر دے اندر آج اکٹھے ہوئے ہیں سانو میں جنت اندر بھی اکٹھے ہیں فرمائی اللہ مصطفیٰ علیہ السلام دے حوض دے بھی اکٹھیاں فرما کے جامع کوثر دا مٹھا پانی نصیب فرما دیں فیصل آباد دے غیور باشعور لوگوں اور مسجد عائشہ رضی اللہ تعالی عنہ
جو کہ محترم المقام جناب محب علماء خادم العلماء محترم جناب عطا الرحمن صاحب پنجابی حافظہ اللہ تعالی دامت برکاتہم، ان دی محبت پیار اور عقیدت اور تو صحباب دی چاہتے بندہ انہیں چیز پہلی دفعہ مسجد عائشہ اندر حاضر خدمت ہے۔ عزیز بھائیو، دل تو میرا بڑے بھی بڑیاں گلہ میں لے کے آیا کہ میں اکے واری اکے جمعے چ مکا دے لیکن ہمیں امپوسیبل نہیں، لیکن گالے وے کہ کوشش کرانگے قرآن سنایا جائے تے مصطفیٰ دا فرمان سنایا جائے تے مٹھیاں گلہ ہو جان۔ پہلی گالے وے کہ جڑا مومن بندہ ہے نا، مومن بندہ کدے بھی اللہ دی رحمت تو نا امید نہیں ہوندہ، تے مومن بندے نو ہونا بھی نہیں چاہیے۔ جڑا بندہ آندہ بھی اللہ پاک لو میں او شہ منگی میں نو رب نے دیتی نہیں، وہ بندے نو آدھے ایمان دی فکر کرنی چاہیے، ان دا مطلب ہے ان دا رب تے بجے ہی نہیں۔ اللہ فرمانے نے جدو بندہ میرے کو دعا کردہ ہے نا، توجہ میرے ور رہے، میں اپنے بندے دی دعا دے 3 حصے کرنا۔ کنے حصے؟ پہلا اللہ فرمانے نے کہ بندہ میرے کو مانگ دے بھی اللہ میں نو سونا کر دے دے، سونی گڑی دے دے، ادھرو بندے نے منگیا یہ تو میں رب نے عطا کر چھڑیا۔ پہلا انداز قبولیت دا، اور دوسرا بندہ دعا کر دے یا اللہ میں نو ادا کر وخا دے، اللہ میں نو مکے لے جا، اللہ میں نو مدینے لے جا، اللہ میں نو سونی گڑی دے دے، سونا مکان دے دے، کاروبار دے دے۔ بندہ مانگدا رہندا ہے تے ان دے دل سے گل نہیں آندی کہ بھی اللہ میں نو تا دیندہ ہی نہیں پیا۔ اللہ فرما دے نے ان دا منگنا ہی میں نو بڑا سونا لگدا ہے، میں مڑ تھوڑا جنا لمکا چھاڑنا بھی تو ذرا لمکے ہی چنگ ہے۔ دے میں دینا لیکن تھوڑا یہ لیٹ دینا۔ تیسرا انداز دعا دی قبولیت دا اللہ فرما دینے کہ بندہ میرے کو مانگ دے نا، مانگ دیاں گھر مانگ دیاں کاروبار مانگ دیاں بندہ بڑھا ہو جائے حتیٰ کہ دنیا چھڑ کے نا میرے کول آ جاندہ ہے، تو انہوں دنیا چون دی شے نہیں لبی، تو میں کہنا ادھر آؤ میرے بندے، یا اللہ جی حکم او ویخ او ایڈا سونا بنگلہ، سونے چاندی دیاں ایٹا ہیرے جواہرات یاقوت و مرجان، کستوری دا گارا، پل پل غلام تے نوکر، ایڈا سونا سونے دا بنگلہ میں رب نے تیرے نا کر چھڑیا ہے۔ حدیث پاک جاندہ بندہ نا پھر اڈیاں چاہ کے ویکھے گا بھی میں تے کوئی انج دا عمل نہیں کیتا بھی اللہ اے میں نو کی بھی ملیا ہے۔ اللہ فرما دے نے تو دنیا تے نا ساڑھے کلو مانگدہ سے میں رب تیریاں دعاواں نو سامبدا رہا اوتھے تو ایک شے منگی سی، آجوں دے نالو ہزارہ درجے چنگی میں رب نے جنت دا محل تیرے نا الاٹ کر چھڑیا ہے۔ تے پتہ لگیا منگنا کندے کلو چاہی دے اللہ دے کلو، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم محبت پیار نل درہ دل لگا کے سم دے جانا میرے نبی پاک دیاں دیوانیاں، 2-3 جملے محبت پیار دیتے بات اگے لے کے جانا چانوان۔ اللہ جیڑی محبوب رب نوے او صورت کیسی ہوے گی۔ ہم نہیں تو سی زیادہ بائت ٹھیک، جیڑی محبوب رب نوے او صورت کیسی ہوے گی۔ نوی گلے توجہ رکھنا، جیڑی محبوب رب نوے او صورت کیسی ہوے گی۔ ذکر وچ جے شفاوانے زیارت کیسی ہوے گی۔
اللہ اللہ توجہ رکھ دے جانا جھیڑا پھل کاٹ جا کے بھی نہیں بھولتا ذرا سوچو جھیڑا پھل کاٹ جا کے بھی نہیں بھولتا ذرا سوچو امت نالے آقا محبت کیسی ہوگی وہی امت نال آقا محبت کیسی ہوگی جھیڑی محبوب رب نوے صورت کیسی ہوگی اللہ اللہ توجہ میں نے میری بات سنتے جانا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دیوانے پروانے ذرا اللہ دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَهُزِّي إِلَيْكِ بِجِذْعِ النَّخْلَةِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا قرآن سن کے کلیجے ٹھنڈ چھڑ پائیے کوئی نہیں سبحان اللہ ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئی توجہ میرے ور رکھنا ایمان تازہ ہوئے گا مسجد عائشہ اندران والے مسلمان پیارے بھائی مدثر اسلامی سینٹر والے آج دے خطبے خدای پوری دنیا کے اندر نشر فرما رہے ہیں اللہ انہاں دی زندگی سے برکتاں دا رسول فرمائے یہ دین دی اشاعت کر دینے توجہ میرے ور رکھ دے جانا اللہ دی پیغمبر جنہ دا نامی اسم گرامی جناب حضرت زکریا پیغمبر علیہ السلام میرے ویر اللہ دے کولو بیٹا مانگ رہے نے اللہ دے کولو پتر مانگ رہے نے تے کہندے کینے اللہ نذکر رحمت ربک عبدہ زکریا اللہ فرماندے نے سونیا ذرا دسو نا انہاں فیصلہ بادیاں نو کہ میرے زکریا نے کیویں میرا ترلا ماریا اور ترلا کیدا مارنا چاہیے اوندے تے بڑے ترلے مارنا جڑا تینوں مہینے بعد 20000 روپیہ دیندا ہے گھر دا اے سی خراب ہو جائے کمرے دے اندر حبس پیدا ہو جائے مستری دے بڑے ترلے مارنے جن نے تیری 60 سال دی زندگی دے اندر بغیر پیسیاں تو بغیر بل تو بغیر خرچے تو تینوں ساواں دی آکسیجن تیرے اندر قدرتی سلنڈر فٹ کیتا اوندا کدے نہیں شکر ادا کیتا آتے نہ دروازہ دسنا چاہنا زکریا نبی مانگ رہے ہیں اللہ کولو کی پتر اللہ فرماتے ہیں فرمایا ذکر رحمت ربک عبدہ زکریا
منگن دا انداز کیے اللہ اکبر کبیرہ زکریا نبی رب تو منگ رہے نے لیکن لوگ کے منگ رہے نے اللہ دا قرآن کے اندر فرمایا اِذْنَادَا رَبَّهُ نِدَاءً خَفِيًّا لوک کے اللہ جی پتر دے دے ندان خفیہ اللہ بیٹا دے تے میرا دل کر لے ربا میں تیرے کلو پوچھا منگنا تیرے کلو ہوئے تے پھر بندے نو لوک کے منگن دیاں تیڑیاں لوڑا اے پیارے زکریا نبی جی ذرا سانوی دسو اللہ زکریا پیغمبر فرما رہے ہیں عمر 80 سالہ دی ہو گئی ہے رب کو تد لوگ کے مانگ رہے ہیں کہ لوکی ویک کے گلہ نہ کرن کہ بابا بڑھا ہو گئے ہیں جیری دل چچا پتر دیں لگے ہوئے نے بابا بڑھا یہ دل چچا پتر دیں لگے ہوئے نے توجہ میرے وار رہے جڑے اللہ دا بوا کھڑکایا اللہ دی قسمی اندہ نہ لئیے تے کلے جی ٹھنڈ پہ جان دیئے سارے مل کے پڑھونا اللہ حال مسجد کا گون جائے آواز سے بولونا اللہ اللہ کی ڈا مٹھا نائے میں آکھیں میرے اللہ میرے سونے اللہ تیرا نام اللہ ساریاں دنیا دیاں طاقتیں دے اندر آدھرہ میں تے متعارف فرمانا چاہنا قرآن دی زبانی لفظ چار بن گئے پہلا نقطہ توجہ رکھنا پہلا نقطہ اللہ اللہ لا علیف لا پھر لام پھر ہاں میں علیف نو کیا میرے اللہ دا تعارف کروا اللہ دا قرآن بولیا فرمایا اللہ لا الہ الا الحی القیوم علیف کہہ رہے ہیں میرا اللہ ساری انہوں کدھی بھی نیندر نہیں آئی وہ ساری دنیا نو سواند ہے آپ نہیں سونگا وہ ساری دنیا نو کھلاند ہے آپ نہیں کھانگا وہ ساری دنیا نو پواند ہے آپ نہیں پینگا وہ ساری دنیا نو نظام نو چلا رہے ہیں اندھے ہاتھ دے اندر پھیڑتے جہانی میں یکی علیف نو الگ کیتا مگر کی رہ گیا 3 حرف بچ گئے للہ میں للہ ہوں کیا میرے اللہ دا تعارف کروار یہ پہلی نام کی کہن دیئے لہو ما فی السماوات و ما فی الارض زمین و آسمان دیا شایاں زمین و آسمان دیا بادشاہیاں میرے سونے اللہ دے کول نے میں لام نو پھر الگ کیتا پھر ایک لام رہ گئے اور رام نو میں کیا لام میں نو دس میرے اللہ دا تعارف کیے لام کہہ رہی ہے اللہ دا قرآن در دل لگا کے سن دے جانا للہ ما فی السماوات و ما فی الارض پھر لام الگ ہو گئی کو رہ گیا انہوں الٹا کرو آواز پھر بھی اندھی ربوبیت الوہیت وحدانیت یکتائیت بھی آ رہی ہے اللہ دا قرآن کہتا ہے فرمایا واللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ والرحمن الرحیم واللہ الذی لا الہ الا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق هو الله والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم الف اللہ دے کتنے لفظ بنے حرف تعارف کے سنا قرآن نہیں کروایا
چل میں تینوں اپنی گل تھی لے کے آنا زکریا پیغمبر اللہ کو پتر مانگ دینے لوک کے منگن دا انداز پتہ کی ہے میں اپنے طالب علمانہ انداز سے ذرا دس توجہ رکھنا انجنا بازو کونجل ہے ادھر ویکھی طرح بھی فیصلہ بادیا انج بازو اتاں کر لے اللہ نو کہندے انی وہن العظم پڑھ سبحان اللہ قرآن نال پیارے بولو سبحان اللہ انج کہن لگے اللہ ادھر ویکھو ذرا میرے اللہ ویکھ تے ربا میریاں باواں پتر مانگ دیا میری پنڈے دا ماس بھی لمکن لگ پیا پر تو اجے پتر دتا ہائے ہائے وہن العظم اللہ میری ہڈیاں دا گدا بھی مکن لگ پیا پر جے تو پتر دتا نہیں اللہ سونے بیٹا مانگ دیا ہن تے میں آدھے ہتھوں تاں کراں کوئی کمب کے تھلے آ جاندے نے باواں چ ڈولیاں چ طاقت مک گئی ہے وہن العظم پر تو اج مینوں پتر ہی نہیں دتا اگلی جڑی گل کی تھی جناب زکریا پیغمبر نے منی واشتعل الرأس شیبا اے میرے اللہ ویکھ لے اب پتر مانگ دیا میری داڑھی بھی چٹی آ گئی اللہ میرے سر دے بال بھی چٹے آ گئے اجے تو میں نو پتر نہیں دیتا تے قرآن دی اگلے جملے تے غور کرنا قرآن کی کہہ رہے آئے واشتعل الرأس شیبا ولم اکن بدعائک رب شقیا زکریا پیغمبر نے کیا میں اپنے طالب علمان انداز اندر سادہ ترجمہ انج کرنا والا مکم بدعائک رب شقیا اللہ سونیا گل کیے لاڈ نال محبت نال کوئی در تیرے تے میں اڑیاں کر سا ایانا ایک نکی چاہی مسجد کر بیٹھا میں خالی نہیں جانا ولم اکن بدعائک رب شقیا اللہ نکی جی ضد کر لیے یا پتر دے یا جواب دے یا پتر دے یا جواب دے بھی میرے کو کوئی نہیں اللہ فرما دے جبرائیل جی رب جلیل جلدی کر جا میرے زکریا پیغمبر کہے اللہ جی آدر کی کہنا فرمایا یا زکریا اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ اسْمُهُ جا میں رب نے تینوں پتر دین لگیا تیرے منگن دا سٹیل تیرے منگن دا رنگ تے ڈھنگ طریقہ میں نو ایڈا چنگا تے ستھرا تے پیارا لگائے اللہ اکبر کبیرہ میرے ویر اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا اے میرے زکریا تیریاں اداواں وفاواں پیار تیرا تیری چاہت محبت لگن تے لیلو نگار تے سر و سرار تے موجو بہار ایڈیاں پیار تے لگیاں نے اللہ اسمہ یحییٰ لم نجعل لہو اس تو پہلے کسی دے بچڑے دمائی نہیں سی جڑا میں تینوں دسن لگیا تو تے صرف پتر منگے آئے راہی یحییٰ لم نجعل لہو من قبل سمیہ جا میں رب نے تینوں پتر بھی دیتا دیندہ نامی یحییٰ رکھ چھڑیا ہے کہ جیوے اسی تینوں اپنا یار بنایا ہے اے میں تیرے پتر دے سر تیری نبوت تاج سجا چھڑیا پتہ لگیا مومن بندہ رب تو کدی بھی نہ امید ہوندا
نہیں ہوندا توجہ رکھ دے جانا محبت تے پیار دی نویں گل کرنا چاہنا اللہ اللہ رب تے منگتے بن جاؤ اون دی در تے آیا کرنا او دھیاں تے پتروں دین والا یہ میرے محمد پاک دی سیرت کا مطالعہ کر لیں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یہ دن رات میں تبلیغ کی تھی اللہ اللہ کیونکہ میرے پیغمبر دی سیرت دی اللہ میرے پیغمبر دی صورت دی اللہ میرے پیغمبر دی حضاقت دی اللہ میرے پیغمبر دی نزاکت دی اللہ میرے پیغمبر دی لطافت دی اللہ میرے پیغمبر دی خطافت دی اللہ میرے پیغمبر دی امامت دی اللہ میرے پیغمبر دی جرت دی اللہ میرے پیغمبر دی محنت دی اللہ میرے پیغمبر دی منت دی اللہ میرے پیغمبر دی منت دی اللہ میرے پیغمبر دی ملت دی اللہ میرے پیغمبر دی درس دی اللہ میرے پیغمبر دی حیا دی اللہ میرے پیغمبر دی ادا و وفا اللہ میرے پیغمبر اتنے احسن تے اجمل تے اشرف تے اکمل تے کامل تے اطیب مکمل بن کے آئے میرے پیغمبر کا لیل و نہار اللہ میرے پیغمبر کا سر و سرار اللہ میرے پیغمبر دی موج و بہار اللہ میرے پیغمبر دا غصہ تے پیار اللہ میرے پیغمبر دا منبر بھی اللہ میرے پیغمبر دا مصلی بھی اللہ میرے پیغمبر دا محلہ بھی اللہ میرے پیغمبر دا درس بھی اللہ میرے پیغمبر دا گھر بھی اللہ میرے پیغمبر دی چاشت بھی اللہ میرے پیغمبر دی ظہر تے فجر عشاء تے عصر تے مغرب بھی اللہ میرے پیغمبر علیہ السلام دا اٹھنا تے بہنا تے رونا تے ہنسنا تے چلنا تے پھرنا اللہ میرے پیغمبر کا تقوی تے دعویٰ بھی اللہ میرے پیغمبر کی نبوت فتوت نبوت رخوت سروت بھی اللہ یہ تھے بس نہیں اللہ اللہ ایک میرے پیغمبر کی ایک حرکت تے برکت دلی دلی رافت نبوت اللہ بن کے آئی ہے میرے لیے اتنا اللہ پیغمبر جس پیغمبر علیہ السلام دا سارا خاندان تے کنبہ قبیلہ بھی اللہ جن کی رسالت بھی اللہ جس پیغمبر کی توحید بھی اللہ جن کا الوہیت کا طرف بھی اللہ جن کا وحدانیت کا طرف بھی اللہ تائی محبت کے پیار میں انج گرا لانا چاہنا اللہ اللہ دے کل منگیا کر جن ایک سونا سے وہ بندہ تین انسان بنایا ہے وہ اللہ دے پورے کنج رب نے جوڑے پرند الگ نے ڈزین الگ نے پوری دنیا تے انسان میں نظر مارو اے سارے ہاتھ چاک کے نہ ویکھ لو بھی کسے دیاں لکیراں کسے نال مل دیاں کدے بھی نہیں ہو سکدا کدے بھی نہیں ہو سکدا نہ شکلاں رل دیاں نے نہ عقلاں رل دیاں نے نہ نین رلدے نے نہ نقش رلدے نے نہ تیریاں تلیاں دیاں لکیراں رل دیاں نے اللہ اللہ گلان دے اپورے جنوں ہی پوٹے کھنے گلان دے پورے کنج رب نے جوڑے پرند الگ نے ڈزین الگ نے گل بڑی پیاری ہے گلان دے پورے کنج رب نے جوڑے پرند الگ نے ڈزین الگ نے اور پانی دے قطرے تو رب نے بنایا وہ نقشے الگ نے تنین الگ نے اللہ اللہ نقشے الگ نے تنین الگ نے وہ خوشیاں الگ نے تے غمیاں الگ نے خوشیاں الگ نے تے غمیاں الگ نے وہ خوبیاں الگ نے تے کمیاں الگ نے وہ دکھ بھی الگ نے تے سکھ بھی الگ نے ہاسے الگ نے تے وین الگ نے وہ پانی تے قطرے تو رب نے بنایا پرند الگ نے ڈزین الگ نے اللہ دے پاک پیغمبر جناب محمد اچھی بولو صلی اللہ
میرے ویر اسی ذرا سو توجہ کریے میرے تیرے معاشرے دی بدحالی دی وجہ کی اسی پریشان کیوں جدو دا میرا تیرا توکل رب تو اٹھ گیا ہے دا مسلمان پریشان تی ذلت دی زندگی گزارن تے مجبور ہے کدی وقت یاد کرنا کوئی مسلمان ہے اگر تیرا پیر جنگلہ دے اندر رکھ دینا سین تے جنگل دے درندے چرندے بھی راہ چھڑ دیندے سن کہ ایمان والے آ رہے نے محمد دے غلام آ رہے نے صلی اللہ علیہ وسلم تاجدار مدینہ سور قلب سینہ دیا پروانیاں میرے آقا فرماندے نے قیامت قریب میری امت دے اندر تین بدعمالیاں ہوں گیاں تے سزاواں اللہ چار دے گا کنیاں خرابیاں تبرانی دی روایت خرابیاں کنیاں تین تے سزاواں کنیاں چار پہلی بدعمالی میرے آقا فرماندے نے توجہ الحدیث سن لے جانا میرے آقا فرماندے نے یا ابغضنا علماء قیامت دی قریب لوگ علماء دین دے کیڑے کڈن لگ پہ مولویاں دیاں غلطیاں ہوئے مولوی ہیں میرے ویر جنج بھی ہے تے دین دتائی میرا تیرا حق بند ہے قدر کرنی چاہیے دیئے لیکن اتھے جناب میرے تیرے پاکستان دا محول بڑا عجیب بن گیا ہے مولانا دے پیران دے اندر جو مولوی دا پیر 7 نمبر ہے تے جتی 8 نمبر ہونی چاہیے دیئے مولوی جو آیا اپنڈا تھاؤں جو جائی دے میں یہ لاتی ہے پنجابی سبھی میں گالے مولوی اوراندا گھیرا جڑا نا گوڑیاں تو تھلے ہونا چاہیے یہ افسوس کی بات ہے یہ درد اور تکلیف ہے دل کا اتھے جناب علماء دین دی قدر کلہ دی قسم کنڈا تھاوا دے اندر دور پروگرامہ دی جائی دائے کاری صاحب دعا کرنا درم کہتے نا میرے ساتھیاں جی کتنا وظیف ہے پھر بیچارے اڈے صابر شاکر نے وہ 10,000 دے گزارا کر دیں پروفیسر صاحب نے کہ جناب پروفیسر صاحب جی آپ کی کتنی تنخواہ ہے جی الحمدللہ 2 لاکھ روپے تنخواہ بچے کنے نے جی بچے 2 ہی نے تے مولانا تو اڈی کنی تنخواہ یہ 12,000 روپیہ تے بچے کنے نے 14 بلے یہ کتنے زابر لیکن میرے ویر اتنی بے انصافی ہے اللہ نے پوچھ لینا ہے تیری میونسپل کمیٹی دے چپڑاسی دیاڑی دے اندر 2 گوڑ لفٹ دیاں ڈبیاں کھچ جائے 500 دا سگرٹ پی جائے اور 50,000 روپیہ تنخواہ لوے کیا ممبر رسول تے مسلح تے کھلون والا اتنا گرا دیتائی جن دی تنخواہ تو 15 تو 20,000 دینا اپنے لئے عذاب تے پہاڑ سمجھنائے میں نے 10 میرے رب نے پوچھ لیا تھے میرے اللہ نے کی منہ وکھائے گا نہ ظلم کیتا کر تیری مسجد میں امام ہوئے تیری مسجد میں خطیب ہوئے تیری مسجد میں خاتم ہوئے پیار کیتا کر اتھے جناب کہتے ہیں سے اللہ وہاں فرمائے میں دسنا جانا سلاسیاں باتا اللہ لاج مسلمان ذلیل کیوں نظر آ رہا ہے نکیاں گلہ میرے تیرے معاشرے دے اندر آج مولانا مسجد دے اندر جناب نمازی صاحب آگئے آج صاحب کہہ رہے ہیں مولوی واش روم کے نظام کرنے نے آج جھاڑو نہیں آیا گند پہنے یہ ہو رہا وہ ہو رہا ہے اگر تحمل نل سوچ اگر تھوڑا جیا دل تے حوصلہ رکھ کی سوچ کہ تیرا ایمان میں کہ تیرا چپڑا سی ہے چاہے انہاں دی مرضی کرے یا نہ کرے لیکن مسلح رسول تے کھلون والے تے وہی اجازت میرے محمد کی شریعت نہیں دی کہ تو نے تے روپ تے تب دبا پاک کہ مولانا مسجد دے اندر واش روم کیوں گندے نے میں دعا کرنا آمین کل علماء دین القرآن دے کاریانا پیار کرن دی توفیق عطا فرمائے دوسری بدعمالی میرے آقا فرماندے نے مسجدان دے اندر لوگ آکے چدراٹا وخان گے مسجدان جو ڈیرہ ڈیرہ بنا لیں گے نمازی صاحب ہے او پنکھا چلایا تھلے نماز نہیں تلی دوسرا آیا او چلایا نماز نہیں تلی تیسرا آیا بار سے اندر کھڑا ہو گیا او تھے پنکھا چلایا 4 نمازی نے یک ٹائم مسجد دے اندر 4 ہی پنکھے چل رہے نے ایتھے طرح رکن تینوں سوال کرنا چاہنا ہے صاحب علم تے دانشمند بیٹھے ہو میرے ویر تیرے 4 بچے ہوں تے گھر دے اندر شام نو آئے 4 کمریاں دے اندر تیرے 4 بیٹے الگ الگ پنکھا چلا کے پہ اور جناب
تیرے بیڈ روم دے اندر تیری بیوی پنکھا چلا کے لیتی ہے، مینوں دسنا تیرے آندے جناب پارا ہائی ہوئے گا کہ نہیں، تیرا دماغ پھٹے گا کہ نہیں، بل میں دینا مہینے بعد لاکھ روپیہ بل آ جاتا ہے، اور کرو اسی چلا کے پیا پنکھا چلا کے پیا ہے، چلو سارے اٹھ جاؤ ایک پنکھے دے تھلے لیٹنا، اگر گھر دے اندر ایک پنکھے دے تھلے سارے جیاں نو لٹانا اچھا سمجھنا ہے، رب دے گھر دے اندر آ کے کیوں تیرے دماغ دا پردہ اتر جاندا ہے، جویں گھراں دا خیال کرنا ہے ایویں رب دے گھراں نال پیار کر کے ویکھ مینوں دس پھر انقلاب آئے گا کہ نہ آئے گا۔ یہ دوسری بدعمالی مسجدوں سے لوگ ڈیرا ڈنڈا بنا میرے آقا فرماندے نے تیسری بدعمالی میری امت دے اندر لوگ بیٹے بیٹیاں دیاں شادیاں اوتھے کرن گے جتھے مال تے دولت نظر آئے گا، کتنی غریباں دیاں بیٹیاں جوان گھراں دے اندر با پردہ بیٹھیاں بوڑھیاں ہو گئیاں، تھوڑے جے جہیز دی خاطر بیچارہ باپ در در دے ٹھڈے کھاندا نظر آ رہا ہے، لیکن غریب دا کوئی بھی پرسان نیال نہیں۔ اج جناب والا یہ چودھری صاحب نے منڈے دی شادی کیتی ہے، انہیں جناب 15 لاکھ روپیے دا میرا جال فیصلہ آباد دے اندر بک کروایا ہے، انہیں جناب رسمی ہنا 3 لاکھ روپیہ لگا دیتے، اج ماما مہندی لے کے آ رہے ہیں چاچا آ رہے ہیں، منڈے دے دوست آئے جناب لاہور دے وچوں، نہیں میں دسنا چاہنا ہوں میرے ویر اگر تو لاکھ روپیہ عیاشی تے پنڈ مراسیاں تے کنجراں تے سن سکنا ہے، اگر تو لاکھ روپیہ 3 لاکھ 10 گھراں دے اندر جائے، اللہ دی قسم ہے اگر امیر والا غریب دی بیٹی نال کمپرومائز کرے، غریب بیٹی والا امیر منڈے والا غریب دی دھی دا خیال کرے، امیر بیٹی والا غریب دے بچے دا جناب نازو نقرہ اٹھا کے ویکھے، میرا ایمان ہے کوئی بھی بیٹی بیٹا گھر دے اندر جوانی دے حالت اندر زندگی گزار دے نظر نان، سارے اپنے اپنے گھر دے اندر آباد ہو جان، چلو میرے نال میں سنی بات آتی نہیں، میرے ویر جھنگ دے علاقے دے اندر اللہ اکبر کبیرہ 2 روزہ 3 روزہ کانفرنس ہوندی ہے، آئی تو 2 سال پہلے میں گیا اللہ گاؤں دے اندر میرا کھانا ایک ساتھی نے بنایا، میں گاڑی چوٹ رہے ہیں تے دیکھیا کیے اللہ میرے ویر بس دے اوپر سامان ٹرنک تے پیٹیاں چڑھائی جا رہے ہیں، میں کہیا جی کی گل نے تیاں دا سامان جائے ٹرالیاں تے ٹرکاں تے جائے، بڑے ناڑ تے نخرے نال ماما جوڑ کے آندیاں نے، کہن لگے قاری صاحب جی سچی پوچھ دے ہو اے بیچاریاں 8 بہناں نے، باپ سر تے کوئی نہیں، ماں بڈھی 4 پائی تے لیٹی ہوئی ہے، پنڈ والیاں نے چندہ اکٹھا کر کے نہ دا فرض ادا کر رہے ہیں، آج چوتھی دی شادی ہے، میں نے دسو کون ہے انہاں غریباں دا وارث، میرے تیری عیاشی تے میرے تیرے نخرے نہیں مک دے، دوجیاں نو بڑی اسی لوگ تبلیغ کرنے ہیں، ملا تے مسال چڑی شکل سواں دی ایک لوکاں نو دسن جاننا آپ نیرے وچ، بھائی صاحب انج کیتا کرو انج کیتا کر، آپ سانو اپنا پتہ ہی نہیں ہوندا، جب تک نہ تھی اپنے گناہوں پہ نظر تو گنتے رہے اوروں کے آب و ہنر، جب پڑی اپنے گناہوں پہ نظر تو زمانے میں کوئی برا نہ رہا۔ یہ 3 بدعمالیاں تے سزاواں اللہ 4 دے گا، پہلی سزا میرے آقا فرماندے نے اللہ ظالم حکمران مسلط کر دے گا، ہوئے کہ نہیں، جنہ مسلمان آئی دے جناب سیاسی لیڈران دی خاطر کروڑاں تے دھکے کھاندا تے ذلت دی زندگی گزار رہا ہے، اللہ کتے دا سر پھڑیا جا رہا ہے، کسے نو سوٹا ڈانگ بج رہی ہے، کاش اتنا حرمت صحابہ تے حرمت رسول واسطے تو نکلے ہاں، میرا ایمان ہے وہ کوئی وقت تو سی میرے عمر اکلے نے مسجد اقصی آزاد کروائی ہے، اکلا عمر سی اقصی آزاد کروا لیا، کروڑاں اندر نے تے جرت بھی نہیں پہ رہی، میرے اکلی عمر نے آزاد کروائی، تو پھر موارا پھاڑ کے گیا، غلام ہوتے بیٹھے، تو غلام کہنے لگیا امیر المومنین تسی نا اتے آجو تو میں تھلے آنا، کیوں؟ اپنی تا کمپرومائز نہیں ہوئی کہ میل موارا میں پھڑاں گا تے میرا غلام اتے بے گا، پھر تو پھڑیں گا تے عمر بوے گا، ہن موارا دیواری عمر دیئے پاویں سامنے آئی گیا، غلام کہندا جی تسی امیر المومنین تے 22 لاکھ مربع میل دے حکمران، میری عمر فرماندے نے گل تیری ٹھیک ہے جی
چلو آجو میں تمہوں اپنی باری معاف کرنا میری عمر کہندے نے جے تو معاف کرنا ہے تینوں پتہ نہیں عمر انصاف کردا ہائے ہائے ظالم حکمران مسلط ہو جان گے تے دوسری سزا میرے آقا فرماندے نے چیزاں تے ریٹ ود جان گے چیزاں تے ریٹ 15,000 روپیہ تہاڑی لاندا شام نو ایک مزدور 1,000 دا کلو گھی لیا سبزی لئی لون مرچ لیا جے آٹا نہیں لیا تھکاوٹ ہوئی چائے تے دل کر دے دودھ دے بچ نہیں اللہ اللہ جو ٹھنڈا سا بھر کے تے اللہ دا شکر کر کے گھر دے اندر آ جاندا ہے میرے ویر محنت کر کے بچیاں نو کھلا رہا ہے مینوں سنا انہاں دا کون وارث تے کون میرے اللہ دی عدالت اندر جواب دیوے گا اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا تتابع دارت نبی دے غلام دل لگا کے سن بجائینا تاجدار مدینہ سرور قلب و سینہ سے ماننے والے میرے آقا فرماندے نے تیسری بدعملی کی سزا اللہ کی دے گا تیسری سزا اللہ اے دے گا کہ نکے دروازے تے چپڑا سی تو لے کے تے وڈے افسر بالا خانہ تک اور بندہ رشوت خوری تے لگ جائے گا لعن اللہ الراشی والمرتشی والراشا اے رشوت لین والا رشوت دین والا انہاں دے مابین فیصلہ کروان والا دلہ تے میرے رب دی اللہ توسدیاں نے دنیا چلی رشوت رہی ہون تا رشوت دا نائی مٹھائی اندر بدل دیتا ہے جی تواڈی مٹھائی ہے ڈوب کے مر جیسی مٹھائی کھان نالو زہر دی گولی لے ایسی مٹھائی نالو سوچنا جدو 1,000 روپیہ تہاڑی کمان والے کو 2.5 لاکھ روپیہ تنخواہ لین والا 10,000 رشوت منگے گا میں نے زمین پھٹی آسمان میرے آقا فرماتے نے میری امت دے اندر رشوت خوری تے لوگ لگ جان گے تے چوتھی بد تیسری بدعملی تے چوتھی سزا میرا اللہ کی دے گا کہ قید سالیاں پہ جان گیاں ساڑھے تے کوئی نہیں نہ پئی قید سالیاں اودو پئی جدو یوسف علیہ السلام دا دور ہن تا کوئی نہیں نہ پئی کیوں نہیں پئی خدا دی قسم جڑی بیٹی کدے بھی گھر دے وچوں باہر نہیں سی نکلی اپنے پیر دے ناخن دے سر دے چوٹی دے والا تک جن نے حفاظت کیتی سی پچھلے دن دے اندر ویکھیا نہیں آٹے دیاں لینا دے اندر ٹرکاں دے مگر لگ کے نوجوان تے بڈھے جوان بیٹیاں خلط ملت ہو کے کوئی عزت تے چادر دا پتہ نہیں رہ گیا ایک 10 کلو دا آٹے دا تھیلا جن دے اندر 6 کلو آٹا تے 4 کلو چھن نکل جاندا ہے میرے گاؤں دا میں کہنے لگیا کہ کاری صاحب آٹا میں لے آندا اللہ دی قسم ہے تو کدی نہیں کھاون تے عام بندہ دیسی جا بندہ کہندا جی روٹی کالی شاہ بن جڑی بیٹی کدے نہیں نکلی ایک تھیلے دی خاطر ہوندی بھی عزت پمال ہوئی کہ نہیں سڑکاں دی اوپر میں تیری کل سوال دستے نہیں ایندا کون وارث تے ذمہ دار ہے کنوں جواب تے کنے جواب دے میری عمر دے دور دے اندر رات دا ٹائم عمر بن خطاب گشت کر رہے نے چل ایک خیمے دے اندر داخل ہو گئے دیکھیا کہ ایک عورت اپنے بچیاں نو سلا رہی ہے چولہے دے اوتے ہانڈی دے اندر پانی ابالے کھا رہا ہے میں کہیا نہیں اماں رانی تو تیرے بچے رو کیوں رہے ہیں کہنے لگی روٹی کوئی نہیں سالن کوئی نہیں میرے بچے بھوک تو رو رہے ہیں میں کہیا ہانڈی چولہے دے اوپر پئی دے اندر کی ان دے اندر کیے کہنے لگی اگے ہو کے آپ ہی ویکھ لو میری عمر نے ڈھکن اٹھایا پانی ابالے کھا رہے تے وچ پتھر پے ہوئے نے میری عمر دیاں ٹائی نکل گئیاں نہیں اماں جڑا وقت دا حکمران عمر تے انہوں دسیا کہ میں غریب بیواں میرا حال کوئی نہیں ہے تو مرنو دسیا کہ نہیں جڑا حکمران ہے اماں نو کوئی نہیں پتا بھی آئی عمر رضی اللہ عنہ کہنے لگی پتر حکمران نو میں کی دسا ہو حکمران ہی کا دا جنواری ریت دا پتا کوئی نہیں او حکمران کا دا جنواری رعایا دا نہیں پتا
میری عمر دوڑے آئے بیت المال اندر گھی دا مٹکا اٹھایا آٹے دا توڑا گندے تے رکھیا تور پہ غلام اگے ہویا امیر المومنین کی ہو گیا جراتا نوی تور پہ جے میری عمر روئی جا رہے ہیں اللہ اللہ بس معافیاں دے دے ایک کہن لگے میں نو بھار اٹھا دیو میں لے جانا میری عمر فرمان دینے آج تی عمر دا بھار چک لمیں گا کل قیامت تانے دن عمر دا بھار کون اٹھائے گا جتنی دیر تک انہیں بچے مسکرائے نہیں ہنسے نہیں میری عمر اتنی دیر تک واپس نہیں آئے اللہ اللہ جا کے دیکھ کے کھانا پکیا میرے ویر تسنا چانا ہوا اللہ اللہ کہت سالیاں پہ جان گیا چوتھی سزا کہت سالی پہ گئی پچھلے آٹھے اندر لوگاں رو رو کے برے حال کر لے انہیں نبی گندم نو بارشاں تے اولیاں نے کڑے پہ پہ تے اللہ نے تباہ برباد کر کے رکھ دیتا ہے کتنے ہزارہ ایکڑ گندم خراب ہو گئی اس ٹائم گندم در 5,000 چلا گیا کی بنے گا غریب انسان جندہ بزنس ہے جندہ کاروبار ہے اندہ سر جائے گا میرے نبی نے نہیں فرمایا انظروا الی من هو اسفل منکم ولا تنظروا الی من هو فوقکم اتانا نظر ماری تھلے نظر ماری امام احمد رحمت اللہ نے جا رہے تے ویکھیا پتہ کی پیرا چ جتی کوئی نہیں تے کہن لگے اللہ میں وقت دا امامت لوکی کی کہن گے پیرا چ جتی کوئی نہیں اگے جا کے ویکھے بندہ زمین تے رڑدا پیا ہے اندے پیری کوئی نہیں میرے امام تے ڈگ پہ اللہ معاف کر دی بڑا بڑا جملہ بول بیٹھا ہوں اللہ میرے کول پیر تا چلن واسطے نے کیا ہویا میں جتی دا شکوہ کر بیٹھے دے کول تا ٹرن لئی پیری کوئی نہیں نہ رب دے شکوے کیتا کر مسلمانہ اے حالات میرے تیرے ملک دینے اے حالات بدمالیاں اے مایوسیاں اے جناب پرسانے آلی کسی انسان دا ہر بندہ روندہ تے چیختا تے چلاندہ نظر آ رہے آئے اللہ تے کونو ڈر جا میرے رب تے اگے گڑ گڑا پہ میرے اگے میرے اللہ تے اگے ترلے مارنے اللہ اللہ اوہ الہی پریشانیاں دور کر دے غمہ دے پہاڑ کافور کر دے میرے قول دل کا خزانے تیرے قول بخشن دل کا بغانے تیری پھاٹ رحمت کی پتیاں دھوے میرے جے آیاسی جو بے آس ہوئے میں آجز تے مظلوم میں بے کس بیچارہ صرف تیری رحمت دا مینوں سنگارا میں ہر ویل تیرے در توئی منگا تو دیندہ نہ تھکے میں لیندہ نہ سنسار اللہ دا قرآن میرا دل لگا کہ میری سن لے میں بات شروع کی تھی اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا بسم اللہ الرحمن الرحیم کاف یا عین صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال ربي وغنى العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا اللہ کو دعا ہے اللہ زندہ رکھے ایمان تے اللہ خاتمہ ایمان تے فرمائے ان ایمان نال دسو منگنا کدے کول ہوئے سارے نہیں جو بولے کدے کول منگنا
किदे कोलों मंगना उनदे कोलों मंगन लगा ना डरना ना झकना ते खोल के मंगना ये नहीं कहना अल्लाह सोनिया मैनू शाम दा ठोकर दे ओ तो ने वादा कीता तैनू खवा के सुवावांगा कोई वड्डी शै मंग वड्डा की मंगी अल्लाह पहली तां गल ए वे कि जन्नत के अंदर जन्नत अंदर नबी दा गवांड दे देई अल्लाह सोनिया उन्हां जन्नतियां दे रजिस्टरां च साडे नाम दर्ज करी जिन्हां नू तू अपना दीदार करवाना है आमीन तक छोड़ो अल्लाह सोने दूजी गल वे जिंदा रखे ईमान ते मौत देवी ते हाल ते ईमान अंदर अल्लाह मरन तो पहले मक्के मदीने दा दीदार भी नसीब फरमा दे ते जांदी होई आखिरी गल अमीरां दी गल ना गरीबां दी गल मदीने नु जाना नसीबां दी गल जे किस्मत विच फेर काए नहीं पंजाबी साहब पंद मदीने दा ढेर काए नहीं जे मैं आप वंजां ते वंज नहीं सकदा जे मौला सदे ते देर काए नहीं। व आखिर दावाना